السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہند کو اسلامی و دینی چینل تا میں محمد فاروق عرف بابو تنولی ایک مرتبہ پھر انتہائی ضروری مسائل کے مسئلہ کے تساں واسطے حاضر تھے۔ ہند کو اسلامی و دینی چینل تا مسائل فضائل وظائف کے اسی تساں واسطے حاضر ہوندے۔ اگر آخر تک استی ویڈیو دیکھ لے تے تساں کا مسئلے دی سمجھ اے جلے۔ اکثر اور بیشتر یہ مسئلہ درپیش ہے کہ دیہاتاں بچے یا شہراں بچے جس وقت کوئی مر جلدا فوت ہو جلدا اس دا ولی، اس دا بیٹا، اس دا پرا یا اس دے خاندان بچا کوئی بھی عالم ہوندا یا پڑھے لکھے دا ہوندا وہ جنازہ پڑھالنا چاہندا، اور اہل محلہ یا محلے دا جڑا امام ہوندا وہ جنازہ نہ پڑھالنا دیندا۔ شرعی حکم کے تھے، شریعت دا حکم کے تھے کہ جنازہ محلے دا امام پڑھالنا یا اس دی کوئی ولی تھے، اس دا کوئی وارث تھے وہ پڑھالنا۔ کفایت المفتی بھی لکھے دا کہ محلے دا امام اگر علم زیادہ رکھتا ہو، تقوی زیادہ ہو، عمر دے لحاظ نالے او بڑا ہو، پھر تے او پڑھالنا۔ لیکن اگر میت دا وارث، میت دا ولی علم بھی رکھدا، تقوی بھی رکھدا، اور اسی طرح عمر بھی اڑی زیادہ تھی، اگر عمر نہ بھی ہو لیکن عالم دین تھے، قرآن اور حدیث کا سمجھنے والا تھے، اور محلے دا امام انہاں چیزاں کا نہ سمجھدا، تے اس دے ولی دا وارث دا حق بندا کہ او نماز جنازہ پڑھالا۔ ولی دا حق بندا کہ او نماز جنازہ پڑھالا۔ لیکن چونکہ دیہاتاں وچ ایک عجیب جہا ماحول ہوندا، اگر کوئی ولی، کوئی وارث اپنی والدہ دا، اپنی خالہ دا، اپنی قصبی رشتہ داروں دا میت دا جنازہ پڑھالدا، اتھا او جڑے امام ہوندے وہ یہ سمجھدے کہ یہ استا شرعی حق تھے، حالانکہ شرعی حق نے اگر وہ علم اور تقوی دے لحاظ نالے اچھے تھے، ولی کولا وارث کولا پھر تے پڑھا لاک دے، لیکن اگر وہ تقوی دے لحاظ نالے اچھے نے پھر اس میت دے ولی اور وارث دا حق بندا کہ وہ جنازہ پڑھا لا۔ یہ شرعی مسائل تھے، اتھا عزت دے مسئلہ نہ ہوندا۔ اکثر دیہاتاں وچ لوگ آہدے امام آہدے استی عزت دا مسئلہ تھے، نہ اے اللہ دا دین تھے، اے شریعت تھی، اس دین وچ جڑی وضاحت علماء کی تھی، فقہا کی تھی، جڑا حق مسئلہ ہے تو سن تک پہنچا چھوڑی۔ جڑے لوگ بھی مڑی اس ویڈیو کا دیکھ دے وہ اس کا شیئر ضرور کر دے کرے، اور ہند کو اسلامی و دینی چینل کا سبسکرائب ضرور کرے، گھنٹی والے بٹن کا ضرور دبائے۔ السلام علیکم۔